پچھے تو میں کاش ناد زندگی ور منور ڈاڑا گڑا مودے دا سرشن دو دا سرخی ور منور ڈاڑا گڑا پچھے سے ما دے خوندی نا میں اشنادر نہ ہوتے بھی خیر دا کپ تو میں دیری پی ور منور ڈاڑا گڑا اس ویلے پرے دے چاوال دے ملگری کڑلا اس ویلے پرے دے چاوال دے ملگری کڑلا مو پتو دے زیڑے زل پی ور منور ڈاڑا گڑا مو ول جو تلائے خواست لے سے خبر نو تو بسار میں خپلے دے پرا گئی ور منوے جالک ڈاں جو جان سے ماں دم لے دے پخاٹے پار زنے سے لڑ لاؤں مو پلام باول دے ویٹیں گئی ور منوے جالک ڈاں ایچے ریغ میں پیجی سور وش ہے وش دے میں سنے وے تو دے لو سمو دے تالے گئی ور منوے جالک ڈاں ایچے مو فرمان پیار پسے خوڑے رہتے اس کے پارے اگڑے ایسے کلا مو خود اس اپلے ور منوے